بر محمد وآل محمد صلوات. سامعین گرامی، عزاداران مظلوم کربلا، تشریف رکھیں. چند منٹ ذاکر البیت جناب سائل اکبر جھامرا، یہ چند منٹ بی بی کی درگاہ میں حاضری لگوا رہے ہیں. ان کے بعد جناب ذاکر عمران خادم بجلی ملکوال، وہ آپ کے سامنے ممبر پہ تشریف فرما ہے. انشاءاللہ وہ آپ کو تفصیلی مجلس سے خطاب فرمائیں گے. بر محمد و آل محمد صلوات. التماس دعا برائے والی عرض و سما. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات و علیہ والا بائی فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولی و حافظ و قائدن و ناصر و دلیلن و عینا احتاد اس کے نہو ارزا کا تو واوت مت آہو فی ہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بے حق الحسین نشف صدر الحسین بے ظہور الحجت القائم حاضر جتنے امین دی تکلیف سارے کرو. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین و فی الاخرات شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجالنا من الباقین فی عزاء الحسین. اللہم اشرنا تحت لواء الحسین. اللہم اشرنا فی زمرۃ الحسین. اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام بے رحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت فرما دیو. بانی فرشزار فرشزار تے بہنا لے تمام عزدار و پردیدار، جتنی دعاں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں، جتنی دعاں میریاں اور میرے ذمہ لگیاں، تمام دعاں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت فرما دیو. منتقم آل محمد، وارث خون حسین، ضامن نسل مصطفیٰ، ضمانت نسل محمد، حقیقی آیت اللہ، حقیقی حجت اللہ، حقیقی لسان اللہ، حقیقی مشیت اللہ، وارث منا الہ، وارث انما، وارث شبیر، وارث تطہیر، پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا، سلطان زمانہ، سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس عزادار دا جتنا دل تڑپ دے، جتنا دل مچل دے، اتنی بلند صلوات تلاوت. نہایت واجب الاحترام بادشاہ حسین دے ماتمی عزادار، صدا تو غیر صدا اجازت ہے جو شہزادے علی اکبر بادشاہ دے طیب و طہر بابے دی طیب و طہر نلین صاف کر کے عہدے تلو رزق اکٹھا کرن والیاں دی لسٹ وچ میں اپنا نام درج کراں. مختصر ٹائم اس قریب تو ایک وین آداں، قریب تو ایک جملہ آداں. ضربا مکھیاں تے لٹ پے گئے، ضربا مکھیاں تے لٹ پے گئے. رون والے لوگوں، یارہ محرم نو اک لانتی شبیر دی کلی لاش نو پتھر پیا ماردا. ایک بندہ کول اٹھڑی تے لگدا پیا، اس اٹھڑی تو چھال مار کے دوواں ہتھاں نال اودی کلائی نپ لئی تے اس آکھیا، او کتیا جن توں پیا مار دے اینو کل بڑا ماریا نے، آدھے میں کل کھجور دے درخت چڑھ کے جنگ ڈے دریا ان ہر لاش تے ماریا نے، آدھے مارنا آئیا تے کل مارے ہا، آج کیوں پہ مار دے کتا ہس کے آدھے کل جھولی پتھراں دی بھر کے میں دے پچھوں نسدا تریا مارن والیاں دا رش اتنا ہا میری واری نہیں آئی ہے. کتا دے آج رج رج کے مارو ادا غازی ماریا گیا، آدھے آج رج رج کے مارو ادا اکبر لہ گیا. رون والے لوگا، جدو حسین آکھے اللہ میرا کوئی نہیں رہ گیا، دھی نادے علی پڑھ کے دوویں ہاتھ خنجر دے وچ چپائن، ہن میں تیرے مجمع نو ماتم دی دعوت پیا دینا، خنجر دے وچ پائن اس حرام زادے، خنجر چھڑاون دی خاطر ایک واری خنجر اگے وی کیتا، ایک واری خنجر پچھے وی کیتا، نہیں آیا ماتم اجے تائیں تیرا،
ہاتھ چو رات روڑ کے شبیر دے رخسار تے آئیے، اکبر دی برچی تے چپ رہے آ، قاسم دے ٹکڑیاں تے چپ رہے آ، غازی دے بازواں تے چپ رہے آ، جدو دھی دا زخمی ہاتھ ویکھے سا آدے چھوڑ دے خنجر میں راضی آ، شبیر دا زنجیر زن ماتمی آ، تیرا ماتمی دا نوکر آ، تیرے سامنے ہاتھ بدی کھلا، اس وین تے ایڈی اچھی ہائے کری جیوے جنازے تے کرن دیے، روڑا لیو پانچ ضربہ ایتھے میں پانچ اے نہیں پڑھدا، ہر ضرب تے ہک ہک تانا، پہلی ضرب مار کے آدے دس خط لکھ کے صدایا یا حبیب کی دگی آئی، دوجی ضرب مار کے آدے دس بریر کی دگی آئی، تری ضرب مار کے آدے دس زہیر کی دگی آئی، چوتھی ضرب مار کے ٹبی نال خنجر پٹ کے آدے ہون دس اکبر کی دگی آئی، مرحبا مرحبا دے ہون دس جت مانا نی او غازی کن گی آئی، میں پانچ اے نہیں پڑھدا، ترے اے بھی نہیں پڑھدا، ترے ایتھے والیا نہیں پڑھدا، اگر بارہویں ضرب میں نہ پڑھا من لگ سی قتل حسین ہی نہ پڑھیا، رون والے اس وقت شبیر دے امامے چ ہاتھ پایا، مظلوم دا ماما چھک کے زمین تے سٹیا، نہیں آیا جے تائیں تیرا ماتم، وات اس کھبا ہاتھ شبیر دیا زلفاں اچ پایا، احساس کیا دے ہن دس کدے گی آئی او بھرا، جڑا سفین چ لڑیا تیرا ماتم آیا، اصغر دی بہن بھج پئیے چاچے دی لاش کو لا کے آ دیا، بیٹھا سائیاں کاڈا کاڈ قتل کریں دے تیرے ویر نوشما، رکمین ہر ضرب تے تیرا حسین، آدے ہک لازا خنجر روک من ہک لگ دے نال گل کرن دے، آدے کیڑا لگ دا بچ گئی جے دے نال گل کرنی آ، حسین روک آدے غازی بھرا لا چھٹی، آدے حکم کر رنت روک آدے میرے وال چھڑا، اے سزال متوں ہاتھ پایا سنا، لجفا دے بیا دھی میری نو، آدے حسین مسلسل بول دریا ہے، حسین نو چپ کران دی خاطر میں شبیر دیا زلفائے چو ہاتھ کڑ کے کہیں اور زلفائے چا ہاتھ پایا، آدے جیڈا زخمی ایلا چھٹی ہے رنے ترو کی، آدے میرے سامنے مارنا آیا دھی میری نو، گے مشکل نال تیرا ضربان دے نال، تیرا ضربان دے نال قرآن دو ٹکڑے ہویا، 80,000 فوجی شمر دے نیڑے آئے، آدے وردیاں لائیے گھر لگے جاویے، جنگ مک گئی حسین ماریا گیا، حرامی آدے جنگ مکی نہیں جنگ ہون شروع ہوئیے، آدے کیا کرنا ہے، آدے کربلا دیاں ٹبیاں تے ڈھول مارو، اور ڈھول وگنے شروع آئے، کتا ڈھولا گے نچ دا ودائے، ناچ ناچ کے آدے جاؤ لوٹ لو چادر، آئے آلیا دین کر دیو سارا، اور یا نے پا ہاتھ رسیاں